میں کتھوں بچیاں نوں پکا کے دواں گی؟ کیویں دساں، میرے کول دسیا نہیں۔ ایہہ حقیقت آ۔ تے آہ the proof آ ساڈے جان دی ٹکٹ اور آن دی ٹکٹاں۔ خیر پوے کتے، اوترے بیماری پوے کتے، ککھ نہ روے، ایہہ بتی کوئی چیز ہی نہیں اوتریاں نے چھڈی، اوہ وی لیائی۔ السلام علیکم پیارے بھین بھائیو، اسیں گئے سی افطاری تے اپنی کزن دے گھر۔ روئی دا نہیں ہوندا، حقیقت بیان کری دی اے، حقیقت سچائی دئی دی اے، ڈرامہ نہیں، حقیقت اے۔ عوام نوں وی پتہ لگنا چاہیدا۔ کیویں دساں، میرے کول دسیا نہیں جاندا۔ کزن دے گھر گئے سی بھین بھائیو افطاری تے ساہیوال۔ بڑا عرصہ ہو گیا، شادی ہوئی سال ہو گیا سی تے گئے نہیں سی تے افطاری کروائی سی تے بڑا کہہ رہے سی کہ آ جاؤ، آ جاؤ۔ اسیں اودھر چلے گئے، 2 دن سانوں لگ گئے اوتھے۔ واپسی آئے، تالے تولے مار کے گئے، سامان کچھ نیچے میں رکھیا سی، بھین بھائی نے دیکھیا ہونا، ادھا سامان میرا اوپر پیا سی۔ دیوار توڑ کے اٹاں پائیاں وا کسے نے۔ اندروں میرے صندوق کھول کے اوہ چوں جو وی کپڑا لیڑا تھوڑا کھلار کے، پتہ نہیں کیہڑی کیہڑی شے آ، میں وی نہیں دیکھی اجے۔ گلا بچیاں دا پیا سی وچ، سامان ہور وی پیا، پرچیاں وغیرہ وی، جیہڑی مین چیزاں۔ نکی شے شاپر چوں کڈھ کے نا، کوئی تھوڑا جیہا میک اپ دا سامان سی، ایہہ وی اوہناں نے کھلار کے نا دیکھیا آ جگہ، بیگ وی وچ کیہڑی شے وا کیہڑی نہیں، ایہہ وی کھولیا، ہر شے ہی۔ ایہہ گلا ٹٹا پیا اے۔ ایہہ بچیاں کول تھوڑے بہتے پیسے ہے سی ایہناں دے وچ، ایہہ وی صندوق دے وچ پیا سی، کڈھ کے توڑ کے پیسے لے گئے نیں۔ اور آٹا تے میں دیکھیا ہی نہیں، آٹا وی نہیں ہیگا، آٹا وی لے گئے۔ اور آہ سامان سارا آہ ویکھو کھلریا پیا کداں۔ اور پکھا اے، ٹیبل پکھا نہیں سی ہے، ساڈی سسٹر نے لے کے دتا یو کے توں، اوہناں نے پیسے بھیجے، پکھا لو، تہاڈا پکھا نہیں ہیگا، بچے گرمی چ بہندے، تسیں گرمی چ بہندے جے، تے اوہناں نے پکھا لے کے دتا سی، اوہناں نے اوہ وی نہیں چھڈیا، پکھا وی لے گئے، صندوق وی لے گئے۔ کیہڑی کیہڑی بھین بھائی شے میں دساں۔ پیٹی اور بسترے وغیرہ تے میں اپنے بھین بھائی نوں دکھایا سی نا کہ میں نیچے لاہ کے کمرے چ رکھے ہوئے آ۔ باقی سامان ہجے اوپر ہی، کیونکہ کمرہ اک سی اور اینی جگہ نہیں سی ہے، کپڑے کپڑے سارے، اک اک چیز اوہناں بکھیری پئی اے، اک اک شے اوہناں نے کڈھ کے پرچیاں۔ ہجے میں دیکھیا نہیں ہے بھئی ایہہ چ کیہڑی کیہڑی شے ہے وا۔ ہن میں دیکھوں گی کہ کوئی میرا I D card وچ پیا سی صندوق چ، ہے وا کہ نہیں۔ ہن میں چیزاں دیکھوں گی کیہڑی کیہڑی چیز میری غائب ہوئی اے، کیہڑی کیہڑی چیز نہیں۔ ہر شے ہی پھولا پھالی لاہی اے۔ تھلے برتن پئے سی، وڈی بالٹی سی، وڈا پتیلا سی، اوہ چ کچھ برتن ہے سی، اوہ وی نہیں ہیگے۔ بھین بھائیو، ایہہ سچ آ تے ایہہ حقیقت آ، تسیں دیکھ سکدے او کیویں اوہناں نے دیوار توڑ کے، تالے لگے سی، دیوار توڑ کے اندر آئے۔ ایہہ حقیقت آ میرے بھین بھائیو، ایہہ نہ کہیو کہ جھوٹ آ۔ اللہ معاف کرے، کئی کہہ دے کمنٹ غلط کر دیندے کہ ویڈیو نہیں، ویڈیو نہیں اے۔ میرا صندوق پیا جی، میرا صندوق نہیں اے، میری ماں دی نشانی سی، برتن پئے سی، میری ماں دی نشانی سی، اوہ وی نہیں ہیگے۔ کیہڑی کیہڑی شے دساں، مینوں کوئی سمجھ نہیں آندی۔ میرے چار برتن ہیگے سی، اوہ وی لے گئے نیں۔ جدوں دا اسیں ایہہ مکان لیا نا، سانوں پریشانی، ٹینشن، کدی بارش آ گئی، کدی بسترے ایدھر، کدی سامان اودھر۔ ایہہ ٹینشن سی میرے مکان دی۔ ہن جیہڑا کوئی ماسا سامان ہے سی، اوہ وی چلا گیا۔ لیاؤ گا سامان، کی کراں گی میں؟ افطاری دا پیغام آوے کوئی بھین بھائی، بھین بھراواں دے گھروں، تے بندہ نہ جاوے رشتے دار دے گھر۔ جے اسیں چلے گئے، 2 دن سانوں لگ گئے، سانوں نہیں سی پتہ کہ پچھوں سارا کچھ ہی اجڑ جانا میرا۔ میرا تے اگے جیہڑا ماسا سی، اوہ وی اجڑ گیا۔ میں کی کراں، میں کتھے جاواں؟ پکھا میرے سسٹر نے یو کے توں بھیجے سی پیسے، پکھا لے، اوہ وی میں لیا، پکھا وی نہیں میرا ہیگا۔ تے بچے ہوا لیندے سی، اوتریا اوہ تے چھڈ دے۔ تے مساں مساں میری چیز بنی، میری بھین، میری سسٹر نے مینوں لے کے دتا سی، اوہ پکھا وی نہیں ہیگا۔ رل کے مرن گے ایہو جیہے لوک، ایہناں دا کدی دیوا نہیں بلنا، جیہڑے ایہو جیہے کم کردے نیں، جیہڑے ساڈے غریباں نوں ستایا وا۔ اسیں تے اگے پتہ نہیں کیویں اپنے بچیاں دا گزارا کرن ڈئے، کیویں پورا کرن ڈئے۔ ایہناں نوں شرم ہی نہیں آئی، ایہناں نوں ایہہ کم کردے نیں۔ بھئی اوہ تے اگے کرائے تے بیٹھے نیں، کوئی ماسا سامان اوہ تے رہن دے، اوہ وی نہیں چھڈیا ایہناں۔ اسیں یتیم، میں یتیم، میرا بندہ یتیم، نہ اوہدا ماں باپ، نہ میرا ماں باپ۔ کیہنوں جا کے رونا سنائیے تے کیہنوں جا کے کہیے؟ اسیں تے کسے نوں کہن جوگے وی نہیں ہیگے، کیونکہ ساڈا کوئی ہے ہی نہیں گا۔ کیہنوں دسو، دکھ سنائیے اسیں جا کے؟ لو جی، افطاری the time سی اور میں بنان لگی سی کھانا۔ میں کہیا پتیلی دے دے، کیونکہ پتیلیاں ایتھے پئیاں ہوئیاں سی۔ نہ چاہ والی پتیلی ہیگی آ۔ کی تہاڈے مکی ہن؟ اوہنے کہیا کہ تے جی میں ہن بنان لگی سی، میں کہیا چلو میں سالن بناواں، شام the time ہو گیا، افطاری تے وی بناواں میں سالن وغیرہ۔ اور میں دیکھیا میریاں پتیلیاں وی نہیں ہے، نہ چاہ والی، نہ کوئی سالن والا برتن، کھان پین والے برتن وی میں ایتھے رکھ کے گئی سی نیچے نا، ایہہ جگہ تے۔ کھان پین والے پتیلیاں، برتن، سالن بنان والا کوئی چیز نہیں چھڈیا۔ ایتھوں تک راشن پیا سی، اوہ وی نہیں چھڈیا۔ آٹا، گھیو، چینی، پتی، کوئی چیز ہی نہیں اونتریاں نے چھڈی، اوہ وی لے گئے نیں۔ میں کتھوں بچیاں نوں پکا کے دؤں گی؟ چلو راشن تے اونتریو چھڈ دیو، ایڈا وی کی بندہ ہوندا اے، اینا اونتریاں نے ساڈا برا حال کرتا وا۔ باقی جو کچھ ہویا چنگا نہیں ہویا۔ تے باقی ایہہ کوئی ساڈی فلم، کوئی فلمی سین نہیں ہیگا، صحیح آ، اسیں کوئی اپنا ولاگ نہیں بنا رہے، ایہہ حقیقت آ۔ تے آہ دا پروف آ ساڈے جان دی ٹکٹ اور آن دی ٹکٹ آ، ٹھیک اے۔ جیہڑی اسیں اپنے رشتے داراں دے گھر افطاری تے گئے سی، اوہناں نے سانوں کیتا مجبور بئی تسیں اک ادھا دن ہور ٹھہر جاؤ، بڑے عرصے بعد آئے جے۔ اسیں اک یعنی کہ دو راتاں رہے آں اوتھے، دو راتاں رہے آں۔ جیویں آ کے تالے کھولے آ تے اندر آندے ہی تباہی پھری ہوئی اے، کوئی چیز ہی نہیں اے۔ کھان پین والے برتن، میں کہیا ہانڈی بناؤنی شام پئی، اوہ پتیلی کوئی نہیں اے، نہ چاہ بناؤن۔ پچھے ایہناں نوں کہ شریف آدمی، تینوں کوئی اللہ دا عذاب تیرے تے ڈگے، برتن تاں چھڈ جا۔ راشن لے گیا، گھیو سی، چینی، پتی، آٹا سی، سارا کچھ ہی لے گیا، کوئی شے ہی نہیں چھڈی۔ وی اونتریا اوہ تے چھڈ دے، میں آ کے بچیاں نوں روٹی پکا کے تے دے دیواں، کوئی نہ کھانا بنا کے تے، کوئی ساڈی سحری افطاری دا سامان سی، اوہ وی لے گیا۔ ایڈا قہر پوے کتے اونترے، بیماری پوے کتے ایہنوں، ککھ نہ روے ایہدا، جیہنے سانوں برباد کیتا۔ ایویں دے لوک رل کے مردے، جنہاں نوں اپنے آپ تے بھروسہ فخر نہیں نا ہوندا، اوہ لوک ہیرا پھیریاں چوریاں کردے نیں۔ تے ماں پیو دا ناں روشن ہوندا جی، فلاں فلاں دا دھی پت چور۔ بدنامی کنہاں دی؟ ماں پیو دی۔ کوئی شرم حیا نہیں اے۔ میں مریض بندہ ہو گیا، 400-500 دی، 800 دی دیہاڑی روز لا کے آندا۔ تے کئیاں نوں ایہہ پتہ جی ندیم صاحب کم نہیں کردے۔ جے میں کم نہیں کردا تے میں ویڈیو نہ بناواں گھر بہہ کے، 20-20 منٹ، گھنٹے گھنٹے دی ویڈیو بناواں کہ میں تے بالکل گھروں باہروں ویہلا۔ میں مریض بندہ ہو کے 700-800 دی دیہاڑی لا کے آ رہیا تے ایہناں کنجراں کولوں کم ہی نہیں ہوندا۔ جیویں آئے آں دیکھیا، پیراں تھلوں زمین ہی نکل گئی اے۔ آہ جیہڑا کوئی ماسا سامان، چلو میں کہیا کھان پین نوں اے، چلو اوہ تے بناؤ، اوہ وی نہیں چھڈیا نا، بیڑا غرق ہوئے نا اونتریاں دا۔ میں آئی ہن نیچے، اور پہلے رہندے سی نا مالک مکان، خود ہی رہندا سی اوہناں نیچے والے نا، تے اوہناں نے جگہ ویچی سی تے ہجے بیٹھے ہوئے سی۔ جدوں اسیں گئے آں نا تے اوہناں نوں پتہ سی گئے، چابی وی اوہناں کول سی دروازے، باہر دے دروازے دی۔ تے اوہدا ہی کم آ، اوہ گھر دیاں چیزاں وی چک کے ویچدا سی۔ ایہہ اوہدا ہی کم آ، اوہ ہی چور آ، اوہنے ہی ساڈے سامان نوں ہتھ پھیریا وا۔ کسے نے نہیں کم کیتا، سانوں پورا یقین آ کہ ایہہ کم اوہنے ہی کیتا وا، برتن ہر چیز اوہنے ہی چکی آ۔ اور کی اوہدا ناں اے؟ تے اوہناں نے ایہہ وی سانوں کمرہ خالی کر کے دینا سی، اوہ خالی کر کے ساڈے مگروں ہی تالا مار کے گئے سی۔ تے 1 مہینے دی مہلت سی بئی ایہدوں بعد تسیں یعنی کہ خالی کر دیو۔ خالی کر دیو، ہاں۔ پہلے اوہنے کہیا 4-5 دن واسطے کمرہ لے لو۔ ہاں جی۔ اوہدے بعد اوہنے کہیا بئی میں سامان چک کے جا رہیا واں، ایہہ قبضہ دینا وا، مکان میں سیل کرتا وا، تے لہٰذا جیہڑا نا تسیں ایتھے عید گزار لو تے ایہدوں بعد کوئی ہور مکان لبھ لیو۔ ہاں جی۔ تے ساڈی اوس مکان مالک نال وی گل ہو گئی، جیویں اسیں اوتھے رہے، سانوں اوہنے کل فون کیتا، تسیں کدوں آ رہے؟ اسیں اوہنوں کہتا جی اسیں اگلے دن آ رہے آں۔ تے جدوں اسیں اگلے دن آئے آں تے آندے نوں اوتھے تہس نہس ہوئی پئی اے۔ اوہ رات ہی تالا مار کے چلے گیا نا سامان چک کے، بئی اوہناں نے صبح تے آ جانا تے میرے کول کارروائی نہیں پینی۔ اوہنے رات رات کارروائی پا دتی کہ اوہناں نے اپنے سامان دے نال ساڈا سارا، اپنا سارا سامان وی نال کھوہ کے لے گیا۔ نال لے گیا، اپنا وی لے گیا اور ساڈا وی ہتھ پھیر گیا، ساڈا وی لے گیا کہ توں ساڈا تے چھڈ۔ اگر اوہ ساڈا سامان لے کے جاندا تے لوک پچھدے بئی توں اینے اینے چھنی گلاس کتھے لے کے جان ڈیا، ٹرک کتھے؟ ہاں جی۔ اوہنے جو رکشہ کرایا یا جو وی کرایا، اوہدا مسئلہ اوہدا، فیر اوہنے کی کرایا، کی نہیں کرایا۔ اوہ اپنے سامان نال ساڈا سامان وی چک کے لے گیا۔ تے ایہہ چیز نوں نہیں من رہے، پورا محلہ اکٹھا کر لیا اوہنے بئی میں سچا، میں سچا۔ نہیں، اسیں تاں کہیا بھائی ساڈا سامان آ، سانوں اوہدے تے یقین آ، شک نہیں، یقین آ۔ شام نوں بندے بلائے نیں، شام نوں آن گے افطاری توں بعد، اور اوہناں نے کہیا کہ ٹھیک آ بھائی، تہاڈا نقصان ہویا وا، منے وی نیں اوہ، منے نیں اوہ، تے ٹھیک آ، ساڈا نقصان ہویا وا، سانوں بھرن۔ اوہ کہہ رہے بندہ دسو بئی کیہڑا بندہ اے؟ تے بندہ ایہو ہی آ۔ بندہ ایہی۔ سانوں یقین آ، کیونکہ اسیں اکھیں ویکھیا اوہ اپنے، جس بندے نے اپنیاں چیزاں نہیں چھڈیاں، اوہ تیرے میرے کتھوں چھڈے گا؟